جامی کربل وال جاندہ خیال میرا جس دی خیمیاں والی او جا انوی اصغر اکبر تے آنا محمد تک لو صبر دے اتے رضا انوی بے کفن سادات دے لاشیاں تے زینب منگدی جس دی دوا انوی ٹھاٹھا مردہ دتا فرات ارزام روبرو رہندی کربلا انوی پانی بند تے میشر نما منظور کتی ریت تے دسدا سرا انوی ہر ایک چیز دے انسو روان جس دے کدے زاریاں ارضو سما انوی ایک وال صبر دی اد پری نظر آندی ایک وال ظلم دی انتہا انوی خون خون زمین تمام ارزام روبرو رہندی کربلا انوی بے ساختہ انصور روان آندے آوے یاد دشتے ننوا انوی گندی دستب پہ گوشت نے پردیاں تے اور شہیدان دی پاک صدا انوی زاریاں آج تخلیق دیاں کٹ دی جگر پہ دردان دی انوی ازام ظلم مظلوم تے صابران تے روبرو رہندی کربلا انوی نقشہ میشر دا پورا دماغی اندر اکھاں رہیاں نہیں خون برسا انوی اکھاں رہیاں نہیں خون برسا انوی اوئی تیغ تلواراں تے تیر خنجر پاک بدن تے بسمل ادا انوی سارے سجدے پھر نیزے نوک دی صدا بندگی عشق دی آندھی ادا انوی ارزام شدت پیاس دی ذہنی اندر روبرو رہندی کربلا انوی روبرو رہندی کربلا انوی اس کتاب کا آخری شعر امید کروں گا کہ آپ لوگوں نے یہ شاعری دل و جان سے سنی ہوگی۔ اللہ تبارک و تعالیٰ سے دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ یہ سننا آپ کی پاک بارگاہ میں قبول تو منظور فرمائے، آمین ثم آمین۔ آخری شعر اس کتاب کا سید صغیر گیلانی دے حکم پاروں مالا انجوان دی سخن سخنے کتاب لکھی ایسا بوت اے اپنی عقیدتاں دا کیف و وجد دی صفت و جناب لکھی رختے میشر دی دائمی نجات اس میں سطر آرے کارن ثواب لکھی ازم رو ازلی اجرانی اندر پر سوز اے اشک نیاب لکھی پر سوز ان اشک نیاب لکھی۔